گلگت بلتستان دا اقتدار کیہنوں ملے گا؟ فیصلے دی گھڑی آ گئی۔ 24 نشستاں تے عام انتخابات لئی پولنگ جاری۔ پولنگ شام 5 وجے تک بغیر کسے وقفے دے جاری رہوے گی۔ 24 جنرل نشستاں اتے 396 امیدواراں دا امتحان۔ پیپلز پارٹی دے 23 تے نون لیگ دے 22 امیدوار میدان وچ، 266,000 جدکہ 130 مختلف سیاسی جماعتاں دے امیدوار۔ 17 سیٹاں جتن والا اپنی حکومت بناوے گا۔ چیف الیکشن کمشنر گلگت بلتستان دا مختلف پولنگ سٹیشنز دا دورہ، راجہ شہباز خان دا انتظامات اتے اظہار اطمینان۔ میڈیا نال گل بات کردے ہوئے راجہ شہباز خان نے آکھیا، عوام لئی سیکیورٹی دے بہترین انتظامات کیتے گئے نیں۔ عوام متعاون طریقے نال انتخابات نوں انجام تک پہنچان، عوام ووٹ کاسٹ نوں یقینی بنان تے علاقے دی ترقی وچ اپنا حصہ پان۔ جی بی وچ عام انتخابات لئی سیکیورٹی دے انتہائی سخت اقدامات۔ جی بی انتخابات وچ 9,58,481 ووٹر حق رائے دہی استعمال کرن گے۔ مرد ووٹرز دی تعداد 5,03,772، خواتین ووٹرز دی تعداد 4,54,708۔ ٹوٹل 1391 پولنگ سٹیشنز قائم، 900 پولنگ سٹیشنز حساس تے انتہائی حساس قرار۔ گلگت بلتستان وچ عام انتخابات، پولنگ سٹیشن وچ موبائل فون لے جان تے پابندی۔ پولنگ سٹیشن دے اندر ریکارڈنگ آلات لے جان دی اجازت نہیں ہووے گی۔ ووٹ دی رازداری یقینی بنان لئی الیکشن کمیشن دے سخت احکامات، خلاف ورزی اتے الیکشن ایکٹ 2017 دے تحت کارروائی ہووے گی۔ چیف الیکشن کمشنر نے پرسنل سیکرٹری دے کمرہ نوں کنٹرول روم ڈکلیئر کر دتا۔ کنٹرول روم 24 گھنٹے آپریشنل ہووے گا۔ نگران وزیر اطلاعات گلگت بلتستان غلام عباس دا آکھنا ہے کہ انتخابات وچ فول پروف سیکیورٹی دے انتظامات کیتے گئے نیں۔ پولیس، رینجرز، جی بی اسکواڈز تے پاک فوج دے جوان سیکیورٹی تے مامور نیں۔ عوام گھراں توں نکلن تے حق رائے دہی استعمال کرن۔ گلگت بلتستان دی ترقی تے خوشحالی دا سفر جاری ہے۔ پاکستان دی امریکہ ایران معاہدے لئی کوششاں تیز۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی ایران اپڑ گئے۔ تہران وچ ایرانی ہم منصب سکندر مومنی نال ملاقات۔ ایرانی خبر ایجنسی دے مطابق محسن نقوی نے فیلڈ مارشل عاصم منیر دا ایرانی سپریم لیڈر لئی پیغام پہنچا دتا۔ آکھیا، امید ہے سب کجھ ٹھیک ہو جاوے گا تے معاملہ چنگی طرح ختم ہو جائے گا۔ محسن نقوی دی ایرانی وزیر خارجہ و دیگر اعلیٰ حکام نال ملاقاتاں متوقع۔ لبنان دے آرمی چیف سرکاری دورے اتے پاکستان لئی روانہ۔ برطانوی خبر ایجنسی دے مطابق لبنانی آرمی چیف فیلڈ مارشل عاصم منیر دی دعوت اتے پاکستان دا دورہ کر رہے نیں۔ دوجے پاسے اسرائیلی فوج دا لبنانی فوجی گڈی اتے حملہ، متعدد لبنانی فوجی شہید ہو گئے۔ لبنانی فوج دے مطابق اسرائیلی فوج نے جنوبی لبنان وچ خردلی نبطیہ سڑک اتے اک لبنانی فوجی گڈی اتے حملہ کیتا۔ اسرائیلی حملے وچ اک افسر سمیت متعدد فوجی شہید ہو گئے۔ اسرائیلی فوج نے دو اسرائیلی فوجیاں دی ہلاکت دی تصدیق کر دتی۔ ایرانی حکومت دا تختہ الٹن وچ ناکامی۔ موساد سربراہ رومن گیفمن نے نائب نوں برطرف کر دتا۔ امریکی میڈیا دا آکھنا ہے کہ گیفمن نے منگل نوں موساد دی سربراہی سنبھال لئی سی۔ سربراہ انٹرنیشنل ریلیشنز موساد نے پیر نوں استعفیٰ دتا۔ امریکی نیوز ویب سائٹ دے مطابق مزید افسراں دے استعفیٰ دا امکان ہے۔ نائب سربراہ نوں پچھلے سال سینکڑیاں ایجنٹ تے 1 ارب شیکل دتے گئے سن۔ برطرف نائب سربراہ دا ناں ظاہر نہیں کیتا گیا۔ اج توں مختلف شہراں وچ ہیٹ ویو دا خدشہ۔ محکمہ موسمیات دے مطابق اج توں 12 جون تک ہیٹ ویو دی صورتحال پیدا ہو سکدی ہے۔ 8 توں 12 جون تک کراچی وچ شدید گرم موسم دا امکان ہے۔ درجہ حرارت 40 توں 43 ڈگری سینٹی گریڈ تک رہ سکدا ہے۔ سندھ تے بلوچستان دے چند اضلاع وچ درجہ حرارت 51 ڈگری تک اپڑ سکدا ہے۔ پنجاب وچ وی درجہ حرارت 44 توں 48 ڈگری سینٹی گریڈ تک جان دا امکان۔ کے پی دے میدانی علاقیاں وچ درجہ حرارت 40 ڈگری تک جا سکدا ہے۔ امن و امان برقرار رکھن لئی آزاد کشمیر بھر وچ سیکیورٹی دے سخت اقدامات۔ آزاد کشمیر پولیس دا شرپسند عناصر دے خلاف کریک ڈاؤن، 72 افراد گرفتار، اسلحہ تے دیگر سامان برآمد۔ آزاد کشمیر پولیس دا آکھنا اے قانون ہتھ وچ لین آلیاں دے خلاف سخت کارروائی کیتی جاوے گی۔ گزشتہ روز آزاد کشمیر حکومت نے جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی نوں کالعدم تنظیم قرار دے دتا سی۔ ریاستی محکمہ داخلہ نے نوٹیفکیشن جاری کر دتا۔ تنظیم دے تمام متبادل ناں وی نوٹیفکیشن وچ شامل۔ بھارت وچ جین زی تحریک کاکروچ جنتا پارٹی دا احتجاج، طلبہ تعلیمی اور سیاسی نظام دی ناکامی دے خلاف سڑکاں اتے۔ مودی حکومت وچ تعلیمی نظام وچ خرابیاں نے طلبہ وچ شدید غصہ پیدا کر دتا ہے۔ عالمی جریدہ الجزیرہ دے مطابق کاکروچ جنتا پارٹی دے جنتر منتر اتے بھرپور احتجاج نے نوجواناں دی وڈی تعداد نوں مودی حکومت دے خلاف کھڑا کر دتا۔ تے نیشنل T20 champion کون؟ فائنل اج قذافی سٹیڈیم لاہور وچ کھیڈیا جاوے گا۔ تے نیشنل T20 اج لاہور وچ کھیڈیا جاوے گا۔ کراچی وائٹس تے ایبٹ آباد وائٹس دی ٹیماں مد مقابل ہون گیاں۔ چیئرمین PCB Mohsin Naqvi final دے مہمان خصوصی ہون گے۔